گرمی نال مرجھائے چہرے کھل اٹھے۔ لاہور وچ گرج چمک دے نال بارش دے نال روڈ جوہر ٹاؤن، ٹھوکر نیاز بیگ سنے مختلف علاقیاں وچ بدل وس پئے۔ آندھی تے بارش دی وجہ نال فیڈرز ٹرپ کر گئے، کئی علاقیاں وچ بجلی بند۔ محکمہ موسمیات دی دن بھر بارش وقفے وقفے نال جاری رہن دی پیش گوئی۔ خانیوال، میاں چنوں، لودھراں، کاموٹی تے چشتیاں وچ وی بارش۔ ملتان تے آلے دوالے علاقیاں وچ رم جھم۔ پشاور تے خیبر پختونخوا دے دوجھے شہراں وچ وی ہواواں تے بوندا باندی۔ میاں چنوں وچ آسمانی بجلی ڈگن نال مزدور جاں بحق۔ پیر محل وچ سولر پلیٹاں ڈگن نال بچہ زخمی۔ ایران دی جنگ ختم کرن اتے آبنائے ہرمز کھولن دی پیشکش زیر غور ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی نیشنل سیکیورٹی ٹیم لئی مشاورت۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین لیوٹ دا آکھنا ہے، امریکی صدر ٹرمپ دی نیشنل سیکیورٹی ٹیم نال ملاقات ہوئی۔ ایران دیاں تجویزاں تے گل بات جاری ہے۔ امریکی وزیر جنگ مارکو روبیو دا آکھنا ہے، ایران ڈیل بارے سنجیدہ ہے۔ ایرانی قیادت ٹوٹ پھوٹ دا شکار ہے۔ امید ہے کہ ایران سمجھداری دا مظاہرہ کرے گا۔ امریکہ نے ہور مذاکرات دی درخواست کیتی ہے، جس دے اتے تہران غور کر رہیا ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا دعویٰ۔ سینٹ پیٹرزبرگ وچ صحافیاں نال گل بات وچ آکھیا ہے، ایران دنیا دی سب توں وڈی سپر پاور دے سامنے ڈٹ کے کھڑا ہے۔ واشنگٹن اپنے مقاصد وچوں اک وی حاصل نہیں کر سکدا۔ عباس عراقچی نے کریملن دا شکریہ ادا کیتا۔ جنگ نے وکھا دتا کہ روس ورگے عظیم دوست اتحادی نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی پاکستان ثالثی دی کھل کے تعریف۔ روس نے ایران تے امریکہ وچکار ثالثی کران دی پیشکش کر دتی۔ ترجمان کریملن دا کہنا ہے، امن نوں یقینی بنان لئی سب کجھ کرن لئی تیار ہاں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی روسی صدر پیوٹن نال ملاقات۔ روسی صدر پیوٹن دا آکھنا ہے، ایران تے خطے دے ملکاں دے مفادات لئی جو ممکن ہویا، روس کرے گا۔ اقوام متحدہ دی جوہری ہتھیاراں توں متعلق کانفرنس، امریکہ تے ایران وچکار اگ وساندے جملیاں دا تبادلہ۔ اجلاس دے آغاز اتے امریکہ تے ایران وچکار تہران دے جوہری پروگرام اتے سخت اختلافات۔ فرانس دا ایران تے شمالی کوریا دے پروگرام اتے تشویش دا اظہار۔ روس نے ایران نوں نشان بنان دی مخالفت کیتی ہے۔ عالمی تنازعات دے سائے ملکی معیشت اتے وی گہرے ہون لگ پئے۔ سٹیٹ بینک نے شرح سود وچ 1% دا اضافہ کر دتا۔ شرح سود 10.5% توں ودھ کے 11.5% ہو گئی۔ فیصلہ گورنر سٹیٹ بینک دی صدارت وچ مانیٹری پالیسی کمیٹی دے اجلاس وچ کیتا گیا۔ پی ایس ایل وچ اج شائقین سٹیڈیم وچ بہہ کے میچ ویکھن گے۔ فائنل تے تنے پلے آف میچاں وچ شائقین کرکٹ نوں سٹیڈیم وچ داخلے دی اجازت مل گئی۔ وزیراعظم شہباز شریف نے فائنل دے بعد پلے آف میچاں لئی وی شائقین نوں آن دی اجازت دے دتی۔ وزیراعظم شہباز شریف نال چیئرمین پی سی بی دی ملاقات۔ محسن نقوی نے آکھیا، کراچی تے لاہور وچ ہون والے پلے آف میچاں وچ تماشائیاں نوں آن دی اجازت مل گئی۔ کراچی وچ ہون والے اج دے میچ لئی ہر انکلوژر دی ٹکٹ 500 روپے ہووے گی۔ پی ایس ایل 11 وچ اج توں پلے آف مرحلے دا آغاز ہووے گا۔ کوالیفائر میچ وچ پشاور زلمی تے اسلام آباد یونائیٹڈ دیاں ٹیماں کراچی وچ ٹکران گیاں۔ پوائنٹس ٹیبل اتے بابر دی زلمی ٹاپ اتے، دوجے نمبر اتے شاداب دی اسلام آباد یونائیٹڈ موجود۔ جیہڑا جتیا اوہ براہ راست فائنل وچ جائے گا، ہارن والے نوں اک ہور موقع ملے گا۔ بدھ نوں لاہور وچ پہلا ایلیمینیٹرز ہووے گا۔ ملتان سلطانز تے حیدرآباد کنگز وچ زور دا جوڑ پوے گا۔